ارمان ریا کیوں باج حسین جہان ریا حسین بادشاہ دی عزت دا صدقہ میرا رحیم رحمان بے نیاز اللہ بسم اللہ میرا اللہ تینو واسطہ علی اکبر دے تسے پیو دے آخری سادہ اے امام بارگاہ اے عزادار نگری آباد شاد روے ارمان ریا ارمان ریا کیوں باج حسین جہان ریا ایڈا وڈا مظلوم حسین جن رنے انسان رنے حیوان رنے زمین رنی آسمان رنے پہاڑ رنے ایڈا وڈا مظلوم اکبر دا بابا جی حسین اپنی مظلومیت تے اپنے آپ نو آپ رونے کل دا سارا دن ساری رات مسلے تے تواڈی گزر گئی میں تواڈے اس جذبے نو تواڈے اس عقیدے نو میں سلام پیش کرنا میں سلام پیش کرنا چھنی جوائے شاہ سادات مولا ساڑے نا سردارانو ہمیشہ وصلہ رکھے تے میں دعا پہ منگداں اے عزاداری قیامت تک توڑیاں نسلیں جاری ہو ساری آخری نوکری ہے آخری رکت رہ گئی ہے اے جڑے باہر کھڑے ہو بیٹھے ہو منت تو سوا اور کچھ بھی نہیں مہربانی کرو بارگاہ دے اندر تشریف لے ہو کدی کلا بہ کے سوچے ہر شہید دا جنازہ برآمد ہوندا ہے حسین دا ذوالجناح برآمد عزادار دے سامنے حسین دا نام چاویے ان دے جگرے چاہت پہ جاندہ میں تو انہوں کیڑی شہادت سناوا حسین دا کیڑا زخم سناوا حسین دیا 13 ضربہ سناوا نہیں بابا جتنے سید ہو توڑی کنیز دا پترہ جتنے حسین دے عزادار ہو توڑا فرما بردارہ بابا جی بس میں اتھو شروع پہ کردہ ایک واری ہر عزادار کلا بے کے سوچے جدو بندہ بے وارث ہو جائے اسی بچے ساں ایو بند سن دے سی ہر قاتل چاہندہ ہے قتل دے ویلے میں فرد کوئی نہ ویکھے پر شمر حسین نو کوہندہ رہی 9 لاکھ وچ جھنکاں دے صدقے بھائی جتنے حرف قرآن دے اتنے زخم حسین دے بدن دے بزرگ ذاکر پڑھتے ہیں سجے دیاں زلفاں کھبے کھبے دیاں زلفاں سجے ابے دی ہوا لمے لمے دی ہوا ابے تیران دے زخم نیزیان دے زخم تلواران دے زخم پتھران دے زخم میں 5 باری بابا جی سوچا ہے پیر فخر شاہ جی 5 باری میں ہن بھی سوچا ہے اگلا لفظ کی میں پڑھا مسائب اوکھا اعتبار مخون پہ روندہ ہے تو اٹھے ڈر دی وجہ تو ذاکر مسائب گھٹ پڑھ دن کتابہ پڑھئے بابا جی مر جان تے دل کر دے ہاں شہر دا مجمع ہوندہ میں اے لفظ نہ پڑھ دا چونکہ دیہات دے لوگو ماتمی لباس اچ کھڑا بطول دے پتر دے کچاری اچ کھلوتا اے بالن سمجھ دے ہو بالن ہے
اس بالن نال مارے یہ نہ حسین تیرے بارواں فرمائندہ ہے میرا سلام اس مظلوم شہید دے جس کو لاٹھیوں سے مارا گیا. بسم اللہ آؤ جی بسم اللہ سید. بہت پیارا نام میرے پاک منبر دا جناب سید فرحان علی وارث صاحب سید سردار مولا اپنی امان تے پناہ چ رکھے مولا بد نظراں تو محفوظ فرماوے. نانے دی قبر تے آ کے اجازت ہے بابا جی نانے دی قبر تے آ کے ماں آن تے محمد دی ایک انج دی گل کی تی مصطفیٰ دی قبر ہلی بی بی آدھی یہ نانا دکھ اس گل دے تیرا کلمہ پڑھن والیاں تیرے پتر حسین نو اللہ اکبر آ کے مارے. بھلا ہوئے اللہ اکبر آ کے تیرے پتر نو مارے. وہ 5-7 بندے بے پرواہی کیتی ہے تے میں تاں جملہ پڑھن لگا سادات تو معافی مانگ کے انج قبر نو ہاں نہ لا کے دیئے نانا اگلا دکھ تے تیری دھین قبر وچ بھولنا نہیں. نانا تیرا کلمہ پڑھن والیاں اتنا تیرے پتران نو نہیں ماریا جتنا تیریاں دھیاں نو مارے. بھلا ہوئے شلم آدمی بھیڑا نو نصیب ہو علی دی دھی تو ان کی صدا محتاج نہ کرے. پتھران دے زخم 200 یا 250 اٹھ کربلا وچ ایسا آیا جندے تے صرف پتھر لدے ہیں. 200-250 اٹھ صرف کربلا وچ او آیا جندے تے صرف پتھر لدے ہیں. میں ایتھے قرآن کیڑا دیواں ایتھے قسم کیڑی دیواں بابا جی اے جتنے بھی پتھر ہن حسین تو بغیر کسے نو ایک بھی نہیں لگا. نہیں کچھ بندیاں نہیں نہ گل سمجھی ذاکرہ تو سن دے ناؤ جدو بہن بھیرا نو ملن آئی تے سامنے پتھراں تے تیراں دا ڈھیر رہا. صدقے میں بسم اللہ کرم بخاری صاحب بسم ہائے مولا توڑے پتران دی زندگی کرے. بابا جی توڑے اس آنسو دی قسم توڑی ازاداری دی قسم جن کچھ نہیں لبدا کربلا دی تتی ریت چاہ کے حسین دے زخمہ دے ماردہ تے گل اکو کر دے ہن جتنا دل دے مارو عباس کوئی نہیں. یا سیدہ ہائے بابا جی پیادے نے حبیب رضا ایک باری میری طرف ہوتے آخشا بہن نو بھی کسے نہ رون دیتا تے دھی نو بھی کسے نہ رون دیتا. اے میں جملہ پڑھ کے ٹر جانا پیر فرحان علی شاہ جی تواڈی نظر میں کرن لگا جملہ جس حسین نو اکھا نال مریندہ ویکھیا نا او دا خون کفن چ نہیں رکیا. جے پتر ویکھیا تے پتر دیا اکھاں دا خون قبر چ نہیں رکیا. جے بہن ویکھیا تے بہن دے سر دا خون نہ رکیا. کیڑا بندہ جنی معاشی آوے تے ماتم نہ کرے. جے دھی ویکھیا تے دھی دے کناں دا خون. یا سیدہ یا حسن جی بیٹا نوکر جی سیدادہ میں نے نہیں سمجھ آ رہی میں تین حسین دا کیڑا مسائب سناواں. ہاں ایک بات میں کردہ جتنی شہادت حسین بادشاہ نے اپنے خزانے وچوں میں نے آپ عطا کی دیئے پیر جی جس دن او میں ساری پڑھ گیا سب تو پہلے میری اپنی موت ہوئے گی. سب تو پہلے میں ممبر تے آپ مرنگا میں تیرے کیڑے زخم سناوا حسین دے. ہاں نوجوان سر چاہو اتنا زخمی ہے حسین
سورج دیاں کرنا حسین دے زخمہ چو آر پار پہ ہوندیاں جہندہ اجے حد سینے تے نہیں آیا دوجے پاسے دا کھلوتا یا بندہ حسین دے زخم چو نظر آویندہ کر تیاری ماتم دی ابرو کٹے ہوئے پیشانی پھٹی ہوئی سادات دی نگری من جناب عباس دے علم دی قسم لب جڑے محمد چمدہ ہاں زخمی ہن حسین دے زخمی باسر تے رکھے بہن دے خیمے دے آگیا دے کوئی کپڑا ہے تڑے پیشانی پھٹ گئی ہے یا سیدہ یا سیدہ بس مقامہ پورانی پوشاک 4-5 سیکنڈ ذرا چپ کرو خاموشی کرو اس جملے نو ذہن جگہ دیو بابا جی اجازت ہے سرکار ایک تے میں صبح دعائے منگدا انشاءاللہ کسے بھیرا دے ہتھیں چودہ بھیرا نہ مرے انشاءاللہ کسے بہن نو کوئی نہ کہ جاگ تیرا بھیرا مر گئے انشاءاللہ کسے بڑھڑے پیو دا جوان پتر نہ مرے اللہ نہ کرے بابا جی جدہ جوان پتر مر جائے ایسا بیکھے بہنہ بھیراما دیا نشانیاں سام کے رکھ دیا ماں پتر دی نشانی سام کے رکھ دیئے پتر بڑا عرصہ کیڑا جین ہوندہ ہے کیڑا جین ہوندہ ہے ساڑھا میرا اپنا 18-19 سال کا جوان بھیرا ان دی شادی دی تیاری تے 10 ذی الحج فوت ہویا آج بھی جدو 10 ذی الحج ہوئے ساڑھے گھر ماتم ہوندہ ہے جی بابا جیس پیو دا جوان پتر مر جائے پتر دیاں نشانیاں چم چم کے او پیو روندہ رہندہ ہے مر کیوں نہیں گیا میں جملہ پڑھن تو پہلے پیر فرحان شاہ جی ہر بی بی دا حسین شکریہ ادا کرن تو بعد پرانی پوشاک پا کے پوشاک تار تار کر کے تاریخ دیئے اپنے اکبر دے خیمے دے وچ گیا حسین تے 15 منٹ حسین اکبر دا بستر چمدہ رہا اپنے پتر دا بستر جم جم گے حسین دا نانا میرا پتر سونا ڈھیرا حسین دا نانا میری بھین پالیا اوکھا یا سیدہ یا سیدہ بس میں 2 وین کرام خیرات مل گئی ایک باری منظر بناؤ کوئی نہیں رہ گیا حسین بادشاہ دا اچانک شبیر دی دید پئی تے ذوالجنا تیار سیدہ دا اما فضا میرا تے رہ کوئی نہیں گیا یہ میرا گھوڑا کہیں تیار کیتا ہے بی بی آدن ماشکی دی بہن رکیہ آئے ماشکی دی بہن رکیہ سید آدن رکیہ تین کی میں پتا ہے گھوڑے آدھے تنگ کی میں کسینے رکیہ تین کی میں پتا ہے گھوڑے آدھے سینہ کی میں رکھی نہیں ہے بی بی آدھی مولا کوئی علم نہ اے جڑی رات لنگ گئی ہے نا جس رات تسی بہن دے ہاتھ چمدے رہے ہو بہن توڑی گردن تے بوسے دے دی رہی ہے مولا توڑا نوکر عباس میرے خیمے بچ آیا میرا ہاتھ نب کے خیمے جو باہر لے گیا مولا بار کھلوتا ہے توڑا گھوڑا عباس گھوڑے تے زین رکھیے لہائیے وط رکھیے وط لہائیے وط رکھیے وط لہائیے مولا 7 بار اے عمل کرن تو بعد میرا متھا چم گیا کس رکیہ جیویں زین میں رکھ دا رہا ہن تو رکھ میں کیا عباس اے تو پتران دے کم ملتے میں علی دی دھیاں مولا عباس آدھا رکیہ میں امام نہیں میں علی دا پترہ میں بھی ولیاں میں جاننا کل ڈی چڑسی حسین دا کوئی نہ رہ جاسی تے عباس بن کے گھوڑا پیش کرنے باندے دریا دے پاس دے کے حسین دے تیری وفات و صدقے ایو حق ہے ایو حق ہے ایک غربت دا ہوکا غربت دا صد جیڑا بھینہ دے وشکار کھلو کے
ذوالجناح تیار جمع پاس سے پردہ دار حسین سجے ڈٹھے اکبر عباس قاسم آنا محمد جان سعید او مسلم بن اوسجا او حبیب ابن مظاہر کن گئے ہو نہیں تو میری گل نہیں سمجھی کن گئے ہو ہر کہنو جو میں گھوڑے دے چڑھایا کوئی دیاؤ جڑا میں غریب نو چڑھاوے کیڑا بندہ جدی معاشی آوے ہاتھ ہوئے تے ماتم نہ کرے چھنی آلے حسین دے لفظ نہیں مکے دو مہندی آلے ہاتھ رکھا باوے چاہن آواز آیا بابا چاڑا دھی چڑھا مڑایا او بابا تیرے پتر مارے گئے بھرا مارے یا سیدہ یا سیدہ ایک تاڑی گھران دی حویلی دے مالک نو گھوڑے دی زین تے دھی چڑھایا جڑا نماز پڑھے ہاں کنڈ پچھے جماعت اپنی ہوں دی ہے گھوڑے دی زین تے دھی چڑھایا ایک لفظ آکے میں وین کرن لگا بھین بھیرا دے گھوڑے دی واگ نپی انج ڈٹھا ہے بہن بھیرا دے چہرے دی عاشق ایک گل سارے سنی ہے جڑے بچے ماما دیاں جھولیاں چنے انہاں دے بھی کرنا تک جہانگیر آواز ہے کہ بہن بھیرا دے چہرے دی عاشق ہے امتی ماتم کرے نہ کرے اس لفظ دے سید دا حد سینے دے آوے میں نے اللہ دے نا تے دسو بابا جی مک نہ گئی ہوسی او دو آن دی ماں جدو اکھا نال حسین دے منہ وچو خون وحدہ ڈٹھا بہن بھیرا دے گھوڑے دی واگ نپی چار قدم اجے ذوالجناح نہیں چاہے چھوڑ دیتی ہیں اللہ کانڈ پچھو بہن آئے ہائے غریبی اٹھ پار ہو گئے تین مسلے تے شبیر مڑ کے ڈٹھے سین فضا دے دووے ہتھ سار تے سیدہ دے اماں میری زندگی اچ غریب کیوں سڑائے بی بی آدھی حسین ایک حسرت آئی دل چ رہ گئی سیدہ دے اماں کیڑی بی بی آدھی آج کو میرا بھی جوان ہویا رنگی ہو رہے میں ہاتھ نب کے میدان چٹورا ہاتھ آکھاں لوگو جڑا ہن زین تو لتھائے فضا دا پتر ماتمیاں ہو اکبر دا بابا انج کر گیا دا اماں اگر محسوس نہ کریں ایک باری یہ جملہ وطاق ہے عددارہ ہو بی بی آدھی شبیر آج کو میرا بھی جوان ہویا میں ہاتھ نب کے میدان چٹو رہا تے آکھاں لوگو جڑا ہن زین دولت ہے فضا دا پوترے ممبر دی قسم بابا جی اکبر دا بابا گھوڑے تو لہ بیٹھا ہے ہاتھ ودا کیا دا اماں میرا ہاتھ نب لے تین پتر دی لوڑے من ماں دی لوڑے سیدہ دا اماں من میدان ٹور میں اکسا لوگو میں فضا دا پتر انج نہیں سال دی محنت ہے بہن بھیرا دے گھوڑے دی واگ نپی بی بی آدن اللہ دیاں حسرتہ پوریاں کیجیاں نہیں ایک بہن دی کر سیدہ دا سر اچھا کر کے مانگ میں کوئی غریب ہاں منگ میرے ویڑے دی خدیجہ منگ میرے ویڑے دی آمنہ بی بی ادینا حسین منگ دی کچھ نہیں وسدے ویلے من اممہ دس دیا زینب تیرا حسین بھرا تیرے سارے بھرا مانا لو جنگ سونی لڑ دائے
کرو تیاری ماتمی نہیں بھامے اکبر دی برچی کھا گئی بھامے قاسم دے شیر غازی دے بازو اصغر دا تیر حسین و اکبر دا واسطے میں نے تھوڑی جتنی جنگ بھی کھا جس سویر تو لے کے ماتم نے کیتا بابا جی بھین خیمے دے دروازے دے کھلو گئی پھرا گھوڑ دی آواگا چاہیے حسین پہلا حملہ کیتا فوج اگے لگ کے بھجیے سجاد مدے درگے بی بی آدھی مرحبا بے اکبر دا تسا بابا حسین دوجا حملہ کیتا کوفے دیا دیوارا نال فوجا ڈگرائیں دو بے ات مدے درگے آدھی مرحبا بے اصغر دا تسا بابا اور چھنی آلے غریب تریجے حملے دی تیاری بدا کردہ حسین دا گھوڑا ایک لاش کو لگیا جند دو بے پاس نال کوئی نہیں کربٹ بدل کے آدھا اگر جنگ لڑ نہیں آئی میرے تے پابندیاں کیوں لائیا آدھا ایک حملے دی اجازت دے او متا بہن دا برکا پن لے علی دی تو پن لے ایک حملے دی اجازت متا بہن دا برکا وقت ہوندہ میں مسائے پڑھدا چکے وقت نہیں میں سید آدھر ممبر دیواں بھین چڑھایا دھی چڑھایا پوچھ میرے تو کی میں لٹھائے بابا جی داڑھی چٹی ہو جائے چٹا سیر ہو جائے بندہ دوترے پوترے والا ہو جائے جدو دل تے سٹ لگے کون یاد ہوندہ ہے میں سویرے سویرے دعا پیا مگدا جنہ دیا ماما جی دیا نے انشاءاللہ انہ دا سایہ سلامت روے جنہ دیا قبرہ جنور گئیاں میری ماں سمیت بی بی انہ دے درجات بلند کرے ماتم کر نہ کر سوچ ضرور ماں بطولے پتر حسین رہ کوئی نہیں گیا اکبر دا بابا جنگ پہ لڑ دا یا موڑے تے کوئی ہاتھ آیا ہے سید موڑ کے نٹھا تے اجڑی ماں نظر آئیے بی بی آدھی حسین بس کر نانے نال کی کہا بادہ پورا گھر سید آدھے اممہ میں کی میں نہ لڑائے نہ میرا اکبر ماریا میں کچھ نہیں آکھیا اممہ نہ میرے باپ عباس نے بازو کٹے میں چپ رہا اممہ نہ میرے قاسم لاش سے گھوڑے بھجائے میں چپ رہا سید آدھے اممہ نہ میرے نکے پتر نو میری جھولی اجدیر آئے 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 بی بی آدھی حسین بس نانے نال کی کوئی وعدہ پورا کر اکبر دی جوانی دا سہارا لے کے عباس دے بازوان دی ٹیک لے کے امامت دا معصوم قرآن بھین دی چادر دے سائے تھلے تیران دے مسلح تے آئے یہ جملہ میں لاہور کربلا گاہ میں شپڑیا ایک بزرگ سید چٹی داڑی ماتم گرگدن حبیب رضا پردہ نہ پاک کھول کے 10 حسین لتھا کی میں ہاں بھائی جوان ماتمی اجازت دیو تے میں پڑھا جا خیمے دے دروازے تے بہن کھلوتی ہے بھیرا لڑنا پی آئے اور ساڑھا ماتم بند کروانا لیا اور سن روندہ وے کے ہسنا لیا جنہ مولویاں پیچھے 5 ٹائم نماز پڑھنا ہے جنہ مولویاں پیچھے مہینہ ترابیاں پڑھنا ہے رکھنا مولویاں دے سر دے قرآن میں نہ پوچھ کے 10 سنان بن ان سکاؤنا بھین بے دی بھئی آئی محمد دے صحابی دے پتر حسین دی کنڈ جنید ہمارے آئے بھج دے گھوڑے تو اکبر دا بابا منہ دے بھار حقل مار کے آدھا اممہ ڈاڈا اوکھا پہ صدقے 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 آخری وین شہادت نہیں شہادت بالکل نہیں ایک وین زین چھٹ گئی واگاں کٹیاں ہویاں دو رکاباں ایک پاسے گھوڑے نو تیر لگے ہوئے پیر فخر شاہ جی بھرا دی سواری سب تو پہلے بہن ڈٹھی ہے بی بی آدھی ذوالجنا میرا بھرا گردن جھکا کے آدھا بی بی میری زین تو لے گیا ہے زمین تو پوچھ نہیں یہ شیعہ جڑا ماتم نہیں کرے گا میری زین تو لے گیا ہے زمین تو پوچھ 18 بھراما دی بہن مٹی دے بہ گئی ہے بی بی آدھن زمین
ابو تراب دی دھیا ذوالجلال دی کنڈ دے میرا حسین کوئی نہیں دس میرا بھرا کن گیا ماتمیا کمبی کربلا آواز ہے بی بی تیری چادر دی قسم ہے اجے تک حسین میرے تے نہیں آیا لائے ذوالجلال اور شیعو توڑا پاروائی ماں فرمائے دے میرا سلام اوش دادے تے جڑا 53 منٹ نہ زین دے ہاں نہ زمین دے ہاں جڑ گئے ہو بزرگ بابا بزرگ سید بزرگ ذاکر پڑھ دے ہوں دے ہے دو جگتے سردار حسین مسافر دی ہے دو جگتے سردار حسین مسافر دی ہے دو جگتے سردار حسین مسافر دی کرو ماتم کرو سردار حسین مسافر دی کتی امت نے دل آزاری حسین مسافر دی کتی امت نے دل آزاری حسین مسافر دی مرے کوئی بے وطن دے دے لوگ کفن آئے نہ کفن نہ دفن کٹھا زہر دا چین کٹھا زہر دا او وچ مارو بن کی میں امت پوشاک اتاری حسین مسافر کی میں امت پوشاک اتاری